پھر گنج بخشے فیض عالم مظہر نور خدا ناکسارا پیر کامل سید حجویر مخدوم امم اور مرکد او پیر سنجر را حرم اور خاک پنجاب از دمیو زندہ گشت صبح ماہ از مہر او تا بندہ گشت. اقبال کہندا خاک پنجاب داتا صاحب دے سورج نہ روشن ہے اور تا صبح قیامت داتا صاحب دے سورج نال ہی ساڑی روشنی ہے. اور آد فاروق از جمالش تازہ شد حق سے حرف او بلند آواز شد. اقبال کہندا داتا صاحب نے پیری مریدی خالی بندے نہیں جمع کیتے نہ نظرانے کٹھے کیتے. میں کہا پھر کی کیتا؟ کہندا اتنا کم کیتا دین دا، اتنا کم کیتا، اتنا کم کیتا، اتنا کم کیتا کہ حضرت عمر دے دور دی یاد تازہ کر کے رکھ دی. آد فاروق از جمالش تازہ شد حق سے حرف او بلند آواز شد. فرمایا حق دا ہر طرف بول بالا ہو گیا.